تو بعد حسین جہان ریا مظلوم دا صدقہ صلی اللہ ایمان ریا قرآن ریا ارمان ریا سبحان اللہ کہ یا زینب آسان توڑ دیو چدران دی ضمانت موڑ دیو دکھیاریو بیو زینب غازی نریا نامان ریا حسین تے بے شک صابر پر صبر ہے وقت زینب دا نہیں کول بھرا دے دپن تھئی توڑے کربل زینب دا نہیں ساری عمرہ غازی ڈٹھا توڑے کتنا قد زینب ایک شامی ڈٹھائے بن برکت ارمان بے حد زینب اے حال خلیل بھی تک دے سن نبی ذکر آیت رو ڈک دے سن پیو سینے کٹتا رہیا دم توڑتا پتر جوان رہیا لوگ تے چم دے متھے پترا اسد ٹھائے عجب کرینا کھول کے تڑیاں پرت دیاں سید چمے اتر دا سینہ جس جانو سید چمے دہا اوتھے ماریا سانگ بیدینہ او شہید گیا یدی اکبر جیڑا شکل شاہ مدینہ ارمان ریا ارمان ریا فطرت دائن تقاضا ویکھی دنیا تے ازما کے بڑی دیر زیادہ نہیں جیندہ کوئی پتر جوان کے قربان جاواں پیو
اکبر دا ریا جیدہ لاش تے آکے پڑھنا دے علی ریائے پھل چھکدا اکھ پتر دی اکھ وچ ارمان رہا ارمان رہا کیوں